حضور علیہ الصلوۃ نے فرمایا ایک فقیہ یعنی عالم مسائل دا علم رکھن والا ایک ہوئے اور 1000 بندہ ہوئے عبادت گزار، رات نو قیام کرن والا دن نو روزہ رکھن والا، 1000 بندہ ہوئے جڑا دن رات اللہ دی عبادت دے اندر مصروف رہندا ہے۔ تو میرے پاک نبی علیہ الصلوۃ نے فرمایا اے 1000 بندہ کٹھے ہو گئے شیطان دے مقابلے تے انی طاقتور نہیں، ان 1000 بندیاں نالوں زیادہ شیطان دا مقابلہ ایک عالمی دین کر سکتا ہے۔ یعنی پاور ان دے اندر اللہ دین دے صدقے نہیں دے چھڑدا ہے کہ 1000 عبادت گزار دی او ویلیو نہیں جڑی اللہ ایک دین سکھن والے نوں عطا فرما دیندا ہے۔ جڑے دین سکھن والے دین سکھان والے لوگ نے یہ لوگ عام نہیں، لوگاں دی نظریں انہاں دی ویلیو نہ ہوے گی، انہاں دی عزت نہ ہوے گی، انہاں دا مقام و مرتبہ نہیں ہوے گا، لیکن یقین کرو میرے رب تے رب دے محبوب دی نظر وچ سب تو زیادہ عزت ہے یہ دین سکھن اور سکھان والے لوگاں۔